آہ لشکن ڈیاں مولیاں۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی دوستاں نوں، سجناں نوں، ساتھیاں نوں تے ساڈے چاہن آلیاں نوں، ویکھن آلیاں نوں۔ امید کرنے آں کہ سارے خیر عافیت نال ہووو گے تے اسیں وی اللہ دے کرم و فضل دے نال تے تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر آں دوستو۔ تے اج دا ولاگ کرنے آں سٹارٹ۔ تے الحمدللہ جناب ساڈیاں مولیاں فصل ہو گئی اے ریڈی ماشاءاللہ۔ تے جناب ایہہ ویکھو، ایہہ پٹ لئیاں نیں جناب، تے سویرے منڈی لے کے جانیاں نیں، ٹھیک اے دوستو۔ تے ہن عوام آئی اے جناب مولیاں پٹن، نال منڈے لے کے آئے آں سپیشل کہ جناب جلدی ذرا ہو جائے کم، کیونکہ مولی دی فصل زیادہ ہو گئی دی اے تیار تے اوہ فیر خراب ہو جانی اے، دیر ہو گئی تے۔ اس واسطے جیہڑیاں وی مولیاں وچ ہو گئی دیاں نیں، بن گئی دیاں نیں، موٹیاں لمیاں ہو گئی دیاں نیں، تیار ہو گئی دیاں نیں، اوہ جناب وچ وچ پٹنیاں نیں تے نالے ورلیاں ہو جان گیاں۔ فیر جیہڑے پیس رہ گئے نیں نا چھوٹے، بعد چ اوہ وی جناب اک دو دن چ تیار ہو جان گے تے فیر اوہ پٹے جان گے۔ انج فصل ہو جانی اے ضائع، پک کے نا فیر خراب ہو جانی اے، فیر کسے نے کھانی نہیں۔ تے اس واسطے جناب اج مولیاں، گونگلو تے جناب نال اسیں پالک وی تیار ہو گئی دی اے۔ ایہہ ساریاں سبزیاں جیہڑیاں نیں نا اوہ کٹ کے، پٹ کے تے جناب ایہناں نوں تیار کر کے، دھو کے، فریش جناب سوہنے ورے سودے بنا کے تے جناب منڈی کھڑنے نیں۔ ٹھیک اے دوستو، لیکن اج دے ولاگ دے وچ بہت زیادہ مزہ آنا تہانوں، ٹھیک اے جی۔ تے اس واسطے ویڈیو مکمل ویکھنی اے تے تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت اے۔ تے اک ریکویسٹ اے کہ جیہڑے دوست ساڈے چینل تے نیں نویں، اوہ جلدی جلدی چینل نوں کر لو سبسکرائب، لائک کر لو، شیئر کر لو دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال، تے بیل آئیکن دے بٹن نوں دبا لو، کیونکہ جدوں وی ویڈیو جیہڑی اے نا چینل تے آئے، تہانوں اوہدا نوٹیفکیشن آئے۔ تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت اے دوستو۔ آ جاؤ فیر جناب، تہانوں چیک کرائیے مولیاں جناب جیہڑیاں پٹی دیاں نیں، ڈھیر لا کھڑے نیں۔ لو جی، ٹرک جناب لا چھڑیا مولیاں دا، پٹ چھڑیا اج۔ تے مولی جناب ویکھو، ماشاءاللہ تازی فریش جناب، تے مولی دے بہت زیادہ فائدے نیں جناب، معدے واسطے وی بہت ہی فائدے مند اے۔ تے شمس بھائی نوں وی ہورے بڑا شوق اے ویڈیو دے وچ آن دا، تے ایہنوں لے لو وچ۔ ٹھیک اے جی، ایہہ معدے واسطے بہت جناب مفید اے۔ صبح اٹھ کے جناب کھائی جائے نا تے جگر دی گرمی، معدہ بہترین۔ تے جناب بندہ ہشاش بشاش جو مرضی کھادا دا ہوئے نا تے بندہ جناب ہضم ہو جاندا۔ کی آہندے نیں کہ پتھر بھی ہضم کر دیتی ہے۔ ٹھیک اے جی، ایہہ مولی جناب، ایہدے بہت زیادہ فائدے نیں۔ تے ایہہ ہن جناب اسیں لے کے جانی اے اج منڈی تے۔ ہن پالک وی وڈھ لئی اے تے گونگلو وی ہجے پٹنے نیں۔ رکھ چھڑ، رکھ چھڑ، اودھر رکھ چھڑ۔ بس ٹھیک اے۔ لو جی، ایہہ سجنو پالک ہو گئی دی اے تیار۔ تے ایہہ وی جناب اسیں کٹ کے نا اج کوئی پنڈ اک لے جانی اے جناب منڈی۔ ٹھیک اے جی۔ بنھی جاؤ پرالی چ آ کے۔ گونگلو۔ بھاجی، ایہہ پرالی بنھو آ کے گونگلو، ایہنوں پالک نوں۔ بس ٹھیک اے یار۔ انڈے نیں۔ چنگے نکلن ڈئے نیں وچوں۔ چیک کرو۔ کڈھاؤ۔ اوئے ہوئے ہوئے ہوئے، گاچے ہی نیں۔ ماشاءاللہ، گونگلو چیک کرو جناب۔ آلو بخارے پیڑے۔ ویکھ نا، ہن بنان والا سودا سماں جی۔ فریش، تازے۔ چک چک باہر ماری جا فیر۔ اوئے ہوئے، گاچا ہی آ اوئے۔ اوہ جیہڑا بگلا ہوندا اے نا، باندر گیا ایہنوں طریقے نال ملے، اوہ نہ ہو جاندا۔ پورے کلے چ پھیرا ایہنے استاد ہوری۔ ہیں شمع جی؟ ہاں جی۔ اوہ وی کوئی اپنے ذہن رکھدا اے۔ نیچے کو وال گھٹان ڈیا۔ اوہدے لاڑے نالوں بوہتی تیاری اوہدی آ۔ ایہہ بندہ بنھن ڈیا تے ایہہ پالک۔ او ساری توں ہن ایہی بنا چھڈنی آ ساری۔ اودھر بنا لے ہو گئے۔ بن۔ اوہناں the interview لیا ای بندیاں دا؟ لے لیا۔ کنے فائدے نیں ایہدے؟ نقصان ای دسے نیں ہن۔ بس ٹھیک اے بڑی۔ شاباش، شاباش، شاباش۔ ویکھ لو جناب، کنی محنت کردا کسان جناب۔ مولی نوں پٹنا، دھونا، صاف ستھرا کر کے جناب منڈی چ لے کے جانا تے ریٹ کچھ وی نئیں، 100 دی دھڑی۔ ایس ٹائم منڈی the rate آ جی 100 دی دھڑی مولیاں۔ کیوں جی وسیم صاحب؟ انج ای گل اے جی، ماتھاں چلے آں۔ نئیں، محنت تے فیر ہے، کی خیال اے؟ آہو جی، محنت تے فیر ہے۔ تے فیر مولی والے پراٹھے صبح جناب سردیاں چ نال چاہ دا کپ ہوئے ددھ پتی دا۔ آندا سواد ناشتے دا کہ نئیں؟ میں نا پوری چس جی، پوری چس۔ میں لشکن ڈیاں مولیاں۔ ہاں جی۔ جلدی۔ ایتھے اینڈ کرنے آں۔ لو بئی دوستو، اج دی ویڈیو ایتھے ای اینڈ کرنے آں۔ امید کرنے آں تہانوں ضرور پسند آئی ہوئے گی جناب، کمنٹ کر کے ضرور دسنا اے۔ تے اگلی ویڈیو چ ہوئے گی ملاقات۔ اودوں تک سانوں دیو اجازت۔ اپنا تے اپنے پیاریاں دا رکھنا اے خیال تے ماں باپ دی کرنی اے سیوا تے نماز ضرور پڑھنی اے تے سانوں رکھنا اپنیاں دعاواں چ یاد۔ تہاڈیاں دعاواں دی، تعاون دی، سپورٹ دی بہت ضرورت اے۔ ٹھیک اے دوستو، تے سانوں دیو فیر اجازت۔ اوکے فیر، اللہ حافظ، السلام علیکم۔